وکیل صاحب، میں تہاڈی سن رہیا واں۔ او تسیں پہلاں میری گل سنو۔ میں تہانوں دس دتا، اسیں چودھری آں پورے تناں دے۔ میں تہانوں دسدا، پیسے والوں کول کسے چیز دی کمی تاں نہیں ہیگی۔ بس ایتکی جیہڑی آ نا تریک آ، ایہہ آخری ہونی چاہیدی آ۔ اس توں بعد مینوں تریک نہیں چاہیدی۔ فیصلہ جیہڑا اس تریک تے ہو جانا چاہیدا۔ میں تہانوں جو کہہ تا، سو کہہ تا۔ بس تسیں بھاجی، میں تہانوں کہندا پیسیاں the tension نہیں لینی ہیگی۔ پیسے بڑے، فیصلہ ساڈے حق چ ہونا چاہیدا۔ بس، بس میں تہانوں کہہ دتا جو کہہ تا۔ اسیں چودھری آں پورے دناں دے۔ ہاں جی، او ایتکی دو کنک دیاں بوریاں بھیجیاں، او کس کم لئی بھیجیاں؟ ہیں؟ اچھا جی، تے تریک جیہڑی فیر پا تی۔ ہن نہیں تریک مینوں چاہیدی، ہن مینوں فیصلہ چاہیدا۔ ہاں، اللہ خیر، خدا حافظ، خدا حافظ۔ سکون ہو جاندا پانی پی کے، چودھری صاحب، یقین کرو۔ ایہہ پانی تاں میں منگایا کاکا تیرے کول۔ چودھری صاحب، میں تہاڈے اگے کنی واری کیتا، میں کہیا ذرا لمبی گل آ، فیر گھڑی نوں۔ بڑی گل آ، لمبی گل، میں سائیکل تے بہہ کے کرن ڈیا سی گل۔ او پانی توں پیا گی، اتوں ایہہ دس، پتو، ایتھے بیٹھا کتھے؟ توں میرے برابر بیٹھا۔ میں معافی چاہنا، میں تاں ایویں بہہ گیا جی لاگے۔ توں بہت کجھ چاہنا، توں صرف کلی معافی نہیں چاہندا، توں ہور وی بہت کجھ چاہنا۔ چودھری صاحب، تہانوں اک گل دساں؟ اج نا سوہنے بہت لگن ڈئے او۔ میں ہوندے نیں تک پائی، میں کہیا ساڈا چودھری کسوں گھٹ آ؟ ہاں، آ تیری خیر ہووے بچیا، تیری۔ آ جوانی جوونی جیہڑی اے نا، تہاڈے توں گئی ہی نہیں ہلے۔ اوئے، ہلے تاں جوان بیٹھے آں، کی ہو گیا تینوں؟ دند پورے اے، قد پورا اے۔ بال کالے آ۔ میں کہنے آں بھئی پگ رکھی آ، کھنڈی پھڑی آ، طبیعت کتے والی آ۔ طبیعت کمی ہووے تے بندہ کہندا وی آ یار کہ بھئی چودھری چ کوئی کمی اے۔ اک منٹ، میری گل سن پت۔ ہاں۔ کوئی تیری میری رشتے داری خاص؟ نہیں جی۔ کوئی میرے نال کوئی بچی ویاہی ہووے؟ نہیں، اسیں تہاڈے کامے آں چودھری صاحب۔ ادھر آ۔ رڑ۔ میں کہن ڈیا سی بھئی اج توں جو کہن ڈیا، بکواس کر رہیا توں۔ او توں چودھری دے برابر بیٹھن ڈیا۔ او کسے دی جرأت ہے چودھری دے برابر بہن دی؟ ہاں۔ اسیں انٹا کے 2 منٹاں چ ماراں گے اوہنوں، جیہڑا چودھری دے لاگے بیٹھے۔ پورے پنجیاں پنڈاں دی پگ ساڈے سر تے آ۔ لے، میں کہنے آ اک تاں ایس ٹائم اکو ای آ۔ اک، او نہیں، ایہہ گل ہوندی اے، اک دلیل دئی دی آ، مثال دئی دی آ، پنجیاں پنڈاں دی پگ ساڈے سر تے آ۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ چودھری صاحب، یقین کرو، اس گھر دے وچ کسے شے دی کمی اے؟ 100 مربعے تہاڈے ادھر، ہاں۔ 100 ادھر، ہاں۔ 100 ادھر، ہاں۔ 100 ادھر۔ ادھر نہیں ہیگے پت، ایویں تے جھوٹ نہ بول۔ مربعے ادھر ادھر ای ہوندے آ، ادھر وی توں پا تے مربعے۔ با اک چڑیاں دا ددھ اے۔ ہاں، ہیں؟ ایہہ تے گل اے۔ اللہ دا بڑا کرم آ ساڈے تے۔ میں کہنا، ایہہ کمی اے نا اس حویلی دے وچ۔ ہاں۔ تاں اک نا چودھرانی دی اے۔ اوئے پگلیا، آ کی یاد کراتا اے توں؟ ہاں۔ او توں تاں میرے منہ دی گل کھوہی اے۔ چلو کوئی ہور کر لینے آں آپاں۔ ہور؟ کوئی ہور گل کر لینے آں۔ نہیں نہیں، گل توں بڑی پائیدار کیتی آ۔ او پر چودھری، گل دا کی فائدہ؟ ہاں۔ آ تسیں نکل جاندے او پنچایتاں کراؤن۔ ہاں۔ آ گھر مینوں چونڈیاں وڈھدا۔ اوئے، وڈھن نوں پیندا کہیدا وا، چونڈیاں کیہڑا نال ای دلیل بنا لئی اپنی توں۔ نہیں ویکھو، ہن توں وڈھن نوں تاں ہن گھر کہہ دئیے بھئی گھر وڈھن نوں پیندا۔ ہاں۔ اوہ جیہڑا تہاڈا حق اے نا، اوہ اسیں نہیں کسے نوں کھوہ کے دے سکدے۔ ہاں۔ وڈھن نوں تسیں پیندے او۔ ہاں، وڈھن تے میں پیندا وڈھن نوں۔ وڈھن کون پیندا؟ نہیں، میرا کہن دا مطلب رعب پورا، چودھری پورا، پنجیاں پنڈاں دی سر تے پنڈ۔ پگ، پگ، پنڈ کی، کی میں لاگے ای آں اس پنڈ دا؟ نہیں۔ اوئے پنڈ، پگ ہوندی پگ، چودھری شملہ اچا۔ چودھری، میں چاہنا بھئی اک نا چودھرانی ہونی چاہیدی اے گھر۔ اچھا۔ چودھرانی دی گل کیتی، توں انٹینے دیکھی جاندے آ، میں کاں پچھیا؟ چودھری، مطلب میں کہن ڈیا بھئی چودھرانی کوئی کمی اے یار؟ ہلے ماشاءاللہ جان چ پورا، لت مارے اپنے دند کڈھ لویں، گھسن مار کے اپنا ڈیلا سجا لویں، کی کمی اے؟ پورا توں جند جان دے وچ۔ کاکا، ہلے توں اپنے دروازے نوں ٹھڈ ماریں، ہاں، ہیں؟ ہاں۔ یا اپنے دروازے چ اٹ ماریں، پچھوں موٹر سائیکل دڑا کے اپنے کمرے چ لے جائیں، تینوں کوئی روک سکدا؟ نہیں روک سکدا۔ تینوں کوئی کہہ سکدا بھئی توں چودھری نہیں؟ کاکا، میری گل سن۔ توں چاہے اپنے کوٹھے تے چڑھ کے اپنے پتاں نوں گالاں کڈھیں۔ ہاں۔ تینوں کیہنے روکنا؟ نہیں، کسے نے وی نہیں روکنا مینوں۔ توں چاہے اپنا کتا انج چک کے اپنے منہ تے دندی وڈھا لویں، تینوں کسے نے روکنا؟ ہاں۔ نہیں روکنا۔ نہیں روکنا۔ ایہہ اے ساڈا چودھری۔ گل تیری غیر اے، میری گل سن کاکا۔ ہاں۔ کوئی بدام بدوم کھایا کر، تیرے نا گل سمجھ چ نہیں آؤندی۔ ہاں۔ توں نا گل نا ادھرلی الٹ پلٹ جیہی کری جانا گلاں۔ نہیں چودھری، میں کہنا بھئی تھوڑا جیہا چودھرانی دا کوئی رعب ہونا اے۔ میں کہنا اس گھر دے وچ بلبل بلبل بلبل، وؤ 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 کردے نیانے کھیڈدے ہون۔ ہاں، وؤ وؤ کر۔ ہاں، چوں چوں وؤ۔ چوں۔ کی بکواس کر رہیا توں اوئے؟ اوئے، اوئے، ایہدے کتورے پیدا ہونے آ۔ اوئے، چودھری دے گھر۔ توں پالیا مینوں، ہاں۔ ایڈا وڈا کیتا۔ ہاں، ایڈا کو سی جدوں تینوں میں پالیا۔ کیڈا کو، ایڈا کو، ایڈا کو، ایڈا کو۔ پمپ سیگا میں؟ او پمپ نہیں سی او کاکا۔ او توں جدی پشتی تسیں ساڈے نوکر آ، تیرا دادا ساڈے دادے دا نوکر، تیرا پے ساڈے پے دا نوکر، توں ساڈا گانہہ نوکر۔ جدوں میرا پے تیرے پے دا نوکر، ہاں۔ تیرے پے نوں میرے پے دا نوکر ہوندے کوئی موت پینی آ؟ مطلب اکو گھر دی گل اے نا۔ ہاں، ایہہ تے ہے۔ ہے نا؟ تے چودھری، میں کہنا ویکھاں کوئی رشتہ۔ اوئے سانوں چودھری، میرے تے ذمہ داری پا، میں کہنا ایس گھر دے وچ آؤگی، پتا لگوگا، اک واری رونق لگ جو ہانڈیاں چ، میں کہنا خوشبو آؤن گیاں، لوٹاں آؤن گیاں، چلھے بلن گے، کتے ہاسے، کتے کھیڈے، کتے جتیاں پین دیاں تینوں، کتے لڑائی میں چھڈاؤنے آں۔ ایہہ رونق میلے ویکھ۔ رونق میلہ لگے گا۔ ہاں۔ لیکن کاکا، ایس عمرے سانوں کیہنے رشتہ دینا؟ او چودھری، توں ہاں کر اک واری، پورے پنڈ چ تینوں پتا میری سندے آ۔ میں کہنا ایس گھر دا نا کوئی ماحول گھر ورگا ہو جاوے۔ میں انج اندر وڑاں، کتے گریبان تیرا پھڑیا چودھرانی نے، چنڈاں تینوں پیندیاں ہون، میں چھڈاواں۔ او میں کہواں چھڈ میرے چودھری نوں، ایہنے کیتا کی اے؟ اوہنے کہوے کچھ نہیں کیتا، میرا دل کردا چنڈاں مارن نوں۔ کاکا، کیہڑا مزہ۔ میری گل سن۔ ہاں۔ توں نا، میرا دل کردا تیرا نا اپنا چاہ چوہ پین نوں دل کردا آ۔ اوئے۔ نہیں، جیہڑا توں گلاں نا الٹ پلٹ کرن ڈیا، مینوں تیری گل دی سمجھ نہیں آؤن ڈئی۔ اج مینوں لگدا مینوں تیری نظر لگ جانی اے، ایڈا سوہنا لگن ڈیا توں، یقین کر۔ مینوں تیری نظر لگنی؟ نہیں، میرا مطلب بھئی میری نظر تینوں لگ جانی۔ ہاں۔ ایتھے آ خالی کرسی آ، ہن کی نال ایتھے کٹا بہا دیاں میں؟ میرا دل کردا ایتھے چودھرانی بیٹھی ہووے۔ ہاں، نہیں، گل تاں تیری صحیح اے یار۔ فیر کراں کسے نال رشتے دی گل چودھری؟ جا یار، توں اپنے دل دی نا شوق لالا پورے کر۔ جی ہاں چودھری، ایتھے رکھ۔ لے ہن دیکھ توں، میں کہنا چٹ تیری بستی، پٹ تیری پٹائی، دو کم ہونے آ، ویکھ۔ اچھا۔ میری نظر چ نا اک بندہ ہیگا وچولا پنڈ دا، بہت اچھا۔ اچھا۔ اوہنوں میں کہنا کہ بھئی نا چودھری واسطے کوئی دیکھ ایہو جہی مستورات۔ کڑی سوہنی ہونی چاہیدی، تینوں میں دس دیاں۔ لے چودھری۔ ساڈے معیار دی کڑی ہونی چاہیدی، تینوں میں دس دیاں۔ او چودھری، میں کہنا کڑی ایتھے کھلوتی ہوئے گی، ہر بندے دا دل کرے گا کہ یار میری بڈھی ہووے۔ ہاں، میں آیا ہنے اوہناں نال گل کر کے رشتے دی۔ ایہہ منڈا میں بہتا ای نہیں سر چڑھایا ہویا، ہیں؟ ایہہ میری بستی جی کر کے چلا گیا۔ A few moments later. کوئی ہے؟ کون آ گیا سویرے سویرے؟ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، میں جی؟ یہ میرے پاس اخبار ہے۔ تے ساڈے کول کی پکوڑے لینا اے؟ نہیں، میں نے نا اس میں رشتہ دیکھا تھا۔ اچھا۔ چودھری صاحب کو رشتے کی ضرورت ہے۔ اچھا، اچھا، بسم اللہ، بیٹھو۔ جی۔ بیٹھو، بیٹھو، ایتھے آ جاؤ، ایدھر آؤ۔ شکریہ۔ نہیں، ایدھر ای آ جاؤ۔ کہندے عورت سجے ہتھ، نہیں، میں کہیا سجے ہتھ عورت ہوندی۔ میں ادھر ہی ٹھیک ہوں۔ نہیں، نہیں، ایدھر آ جاؤ نا۔ Thank you. رشتہ دیکھیا تسیں؟ ہاں جی۔ اوہ اشتہار دیکھیا؟ ہاں جی۔ اچھا، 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 ہاں جی، اوہ اشتہار میں ای دتا سی۔ اچھا جی۔ ہاں۔ تے کتھوں آئے جناب؟ جی، میں پاس والے شہر سے آئی ہوں۔ اچھا، اچھا، اچھا۔ کدی دیکھیا نہیں تہانوں میں۔ میں باہر ذرا کم ہی نکلتی ہوں۔ کیوں جی؟ نیولا کہندے تہانوں؟ نہیں، ویسے ہی۔ باہر کیوں نہیں نکلدے؟ موسم بھی آپ کو پتا ہے آج کل گرمی کا چل رہا ہے۔ موسم، پت پت بہت نکلدی اے۔ تہاڈے وی نکلدی پت؟ جی، گرمی کی وجہ سے۔ پت نکلدی، پت، پت؟ نہیں، رنگ کالا ہو جاتا ہے نا دھوپ کی وجہ سے۔ پت نہیں نکلدی؟ نہیں، مجھے پت نہیں نکلتی کیونکہ میں اپنی کیئر کرتی ہوں۔ نہیں، پت نکلنی چاہیدی۔ دیکھو، اسیں رشتہ اوس بندے نوں کرنا جیہنوں ساڈے آلیاں پھنسیاں پھوڑے نکلدے ہون جی۔ نہیں، پت نکلدی ہووے، ایویں تریا پھرے بھونڈ لڑیا ہووے، کتے نک وڈا ہویا ہووے، مطلب۔ نہیں، نہیں، ایسی کوئی بات نہیں ہے، ایسی کوئی بات نہیں ہے، میں صاف ستھرا رہنا پسند کرتی ہوں۔ جی۔ ایہہ تہاڈے نال کوئی ہے؟ نہیں، میں اکیلی ہوں۔ کلے آئے او؟ ہاں جی۔ لٹے جاؤ گے تسیں تے۔ مطلب رشتے واسطے آئے او؟ ہاں جی، میں اپنا رشتہ خود ہی کروانا چاہتی ہوں۔ او بسم اللہ، ایڈی آپ خودری۔ ہاں؟ تسیں اپنے رشتے لئی آئے او؟ ہاں جی۔ آہ جیہڑا اشتہار دیکھیا؟ جی۔ اصل نا، ایہہ رشتہ اسیں درکار اے چودھری صاحب واسطے، ساڈے چودھری صاحب نیں۔ اچھا۔ تے بہت خڑوس اے بھئی۔ طبیعت ایداں دی، پتہ گل وی نہ کرے تے جتی تے ایویں ای لاہ دیندا۔ کہاں گئے ہوئے ہیں وہ؟ میں ملاؤنا تہانوں، ملاؤنا۔ جی۔ میں دس رہیا تہانوں عادتاں، مطلب چودھری صاحب نے آؤنا اے، اوہناں نے پسند کرنا، لیکن میں تہانوں عادتاں دس رہیا۔ مطلب اوہ آؤن، تہاڈا کم آ کہ اگوں اوہناں نوں چودھری صاحب نہیں کہنا، چودھری صاحب کی نا غصہ کردے آ۔ کیا کہنا ہے پھر ان کو؟ اوئے کہنا اوہناں نوں۔ اوئے تو بدتمیزی نہیں ہو جائے گی؟ نہیں، نہیں، اوئے، اوہ بہت پیار کردے ایس لفظ نال۔ اور اوئے کردے آ، اور اوہناں نوں بار بار نا ایہہ پسند آ، اوئے کی حال اے، کداں؟ اوئے کی حال ہے؟ ہاں، ایس طرح تسیں پچھنا، چودھری صاحب نے راضی ہو جانا رشتہ۔ ایسے تو انہیں لگے گا میں ان کو مار رہی ہوں۔ ٹینشن نہ لو، جداں میں کہنا اونج کرو، 100 مربے۔ مربہ میں کوئی اک ہووے میں دساں، آہ دل دل نہیں تہاڈا گھٹنا، اوہدے کول مربے ای بہت آ چودھری کول۔ اچھا۔ ہاں۔ اے سی تو لگوا دیں گے نا مجھے؟ ہیں؟ اے سی تو لگوا دیں گے نا مجھے؟ کتھے لوا دین گے اے سی تہانوں؟ کمرے میں۔ کمرے چ؟ روم میں۔ اوہدی کی وجہ جی؟ تندور لگا تہاڈے کمرے چ؟ مطلب ایتھے قدرتی ہوا دیکھو، پودے۔ آپ کو نہیں پتا؟ دیکھو، فلیکس تے کنا کچھ بڑیا، تہانوں ٹھنڈیاں ہواواں آؤنیاں۔ آپ کو نہیں پتا پاکستان میں کتنی گرمی ہوتی ہے؟ بی بی، توں رشتہ پاکستان چ کرن آئی آ۔ تو اسی لیے کہہ رہی ہوں نا، اے سی کا بھی ارینج کروا دیجیے گا نا ان کو کہہ کے۔ اتنے مربعے ان کے کس کام کے؟ آؤندے نیں، آپ ای بکواس کر لینا، میں بلاؤنا۔ اے چودھری صاحب، اے چودھری صاحب، کدھر چلے گئے کھرے؟ اچھا، آؤ آ رہے ہیں۔ آ جاؤ چودھری صاحب، آ جاؤ۔ ساڈے چودھری صاحب آ گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ کی ہویا؟ او، کی آ، کون اے کڑی؟ چودھری، کی ہو گیا تینوں؟ کڑی آئی شہروں رشتے واسطے، پڑھی لکھی۔ ہاں۔ اوئے، کی حال اے؟ ایہہ پڑھی کنا کو آ؟ ایہہ 12 پڑھی کہندی۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ بیٹھے نا۔ تسی بیٹھو، تسی بیٹھو۔ باپ ہے تہاڈا؟ جی، وہ نا وفات پا گئے ہیں۔ اوہو، بڑا دکھ لگا۔ ایہہ دیکھو، ہلے تہاڈا رشتہ نہیں ہویا، شادی نہیں ہوئی۔ ہاں جی۔ جدوں تک تہاڈی دوواں دی شادی نہیں ہوندی، تسی ایہنوں ای اپنا ابو کہنا اے۔ ہاں، ابو ای کی کہی جانا۔ چودھری، ہلے ویاہ تے نہیں نا ہویا، بچی اے یار۔ نکاح نہیں ہویا ہلے۔ ہاں، نکاح نہیں ہویا۔ اچھا، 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 اچھا۔ چودھری صاحب، کوئی گل تہانوں لگدی اے پچھن والی تے پچھ لو۔ کڑی سوہنی آ۔ ہاں؟ تیری چودھرانی بنن دے قابل آ۔ اوکے، اوکے کر دئیے۔ تہاڈا اپنا کوئی نال کوئی اعتراض، کوئی سوال آ تے پچھ لوو، چودھری صاحب بیٹھے نیں۔ نہیں، اعتراض تو مجھے کوئی نہیں ہے، اور پہلے میں نے آپ کو بتا دیا کہ میرے ساتھ بھی کوئی نہیں ہے۔ تہاڈے نال وی کوئی نہیں؟ نہیں۔ واہ، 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 چودھری کڑی کلی۔ یار۔ چکلا، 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 چکلا کڑی۔ نکل۔ ایہنوں ایہہ دس، ایہہ 100 مربع ادھر، 100 ادھر، 100 ادھر۔ چودھری صاحب دا 100 مربع۔ ہاں، ادھر۔ 100 مربع ادھر، ہاں۔ 100 مربع ادھر، ہاں۔ 100 مربع ادھر۔ ہاں۔ اج اتھے تسی آہ مربعیاں اتے بیٹھے تسی۔ آہ 150، 250 مربع تے تھلے تسی مدھ دتا چودھری۔ اینا مربع آ 75، 72 مربعیاں تے میں بیٹھا، اینے مربعے چودھری دے کتے۔ راج کرنا تسی راج۔ واؤ۔ کمی نہیں کسے چیز دی اس گھر چ۔ نو، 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 کمی آ تے اک چودھرانی دی۔ بس، بس۔ اور وہ اے سی کی بھی۔ ہاں۔ بات کر لینا ذرا۔ اے سی لوا کے دینا، کڑی دی ڈیمانڈ آ کہ اے سی اک۔ ہاں۔ اور جنے کہے گی۔ اے سی the tension نہیں لینی تسی۔ ہاں۔ اینے اے سی لگ جان گے کہ تہانوں لوکی آ کے پچھن گے کنے لوایا، تسی کہو گے اے سی۔ آہو۔ نہیں، اوہ اے آ۔ اوئے، اوئے۔ پیار نال تہانوں اوئے کہنا چاہندی ہویا، بوائے فرینڈ والے کم۔ کہن دے۔ اے سی نہیں، اوئے۔ آ گیا۔ ہاں۔ اوئے۔ لو جی، تہاڈی ساڈی گل پکی ہو گئی۔ ہاں۔ تہاڈے نال چودھری صاحب دی شادی ہو جانی اے۔ ہاں۔ اور 2 دن بعد جے رکھ لئیے نکاح، تہانوں کوئی اعتراض تے نہیں؟ 2 دن زیادہ نہیں ہے؟ کل کر لینے آں، کڑی نوں کاہلی بہت آ۔ تسی جاؤ جی، تے اپنا لکھت پڑھت نا، اوہ میرا نمبر نوٹ کر لو ذرا۔ نمبر زبانی یاد کر لو۔ 0300، 0300۔ 0400، 0400۔ 0500، 0500۔ 0600، یہ نمبر زیادہ بڑا نہیں ہو گیا؟ 0700 تے 0800 جی۔ ہاں، اینڈ تے 0900 ملا دیو تے 01000 ملا کے تے تہاڈی میری کال مل جانی۔ ایہہ تیرا لحاظ کیتا اوہنے۔ ہاں۔ نہیں تے ہلے 15، 20 زیرو اوہدے کول ہور پئے آ۔ کوئی رولا نہیں۔ اوہنے ایویں لا لئے نال۔ جاؤ جی جاؤ، تسی ویاہ دی تیاری کرو۔ ہیں؟ اور تیاری کرو، جاؤ جی، جاؤ، جاؤ۔ اچھا، اوئے۔ اوئے، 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 سبحان اللہ۔ ایہہ کڑی۔ اوئے چودھری، کی کلیپ آ گیا، میں رون لگا جی۔ اچھا جی۔ تینوں پتہ میں مریض وی ہاں، اوہ کڑی نہ دسیں۔ ہائے۔ A few moments later. کی دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے۔ کی دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے۔ چھڈ جھگڑے تے کریے پیار، او، چھڈ جھگڑے تے کریے پیار، کم آوے نہ آوے۔ کی دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے۔ ببلی، توں ایتھے کی لین آئی ایں؟ وے بھار نہ چکن آلیا کھوتیا، وے ٹاہلی نال لمکن آلیا کتیا، تینوں ایہہ نہیں پتہ میں ایتھے کی لین آئی ایں؟ وے شوگر آلیا چودھریا۔ ببلی، 20 سال پہلے جو وی تیرا میرا تعلق سی، اوہ میری نادانی سی۔ میں تیرے پچھے کتھے کتھے نہیں گیا، کیہڑے کیہڑے موت دے کھوہ تے نہیں گیا، میں کتھے کتھے تیرا ڈانس نہیں ویکھیا، لیکن ہن اوہ گل نہیں رہی۔ ہن اسی اس پنڈ دے چودھری آں۔ وے چودھری، تیرا میرا وعدہ ہویا سی، جیواں گے وی اکٹھے تے مراں گے وی اکٹھے۔ تے نال اک ہور وی وعدہ کیتا سی توں۔ اوہ کیہڑا؟ کہ نہ توں شادی کریں گا، نہ میں شادی کراں گی۔ تے فیر؟ تے ایہہ کی اے؟ ایہہ کی اے؟ توں اشتہار دتا شادی دا۔ تے ایہدے چ کی حرج اے؟ ایہہ شادی میں نہیں ہون دینی چودھری۔ تینوں پتہ ہونا چاہیدا کہ میں تیرے خواباں دی رانی آں۔ میں تینوں شروع توں پیار کردی آں۔ میرے ہوندیاں شادی نہیں ہو سکدی۔ ہاں، جے میں مر جاواں، فیر توں بھاویں کر لا۔ ایہہ کیویں ہو سکدا اے؟ اوئے تیرے تے میرا رشتہ، توں سوچ کیویں لیا اے؟ توں اک شی میل تے میں چودھری، تے چودھریاں تے کدی کنجریاں نال رشتے نہیں کیتے۔ وے چودھری، وے تینوں پتہ میں تیرے توں بغیر نہیں رہ سکدی۔ اوہ سارے وعدے بھل گیا؟ یاد کر، جدوں میرے کول کھوہ تے راتاں رہ رہ جانا سی توں۔ او کیہڑے کھوہ تے راتاں رہوا جانا مینوں؟ ہیں؟ چودھری، تینوں اوہ وقت بھل گیا جدوں میں ایڈا سوہنا میک اپ کردی سی تے میں سائیکل جمپنگ تے جدوں نچدی سی، سارا سارا دن توں مینوں دیکھدا سی چودھری۔ اودوں سوہنا میک اپ کر، ہن کی موت پئی آ؟ ہن ڈراؤنی شکل جیہی کر کے میرے کول آ گئی ایں توں، ہیں؟ چودھری، ہن تینوں ڈراؤنی شکل لگدی آ، اودوں مینوں کہی جاندا سی، "ریکھا کڈی سوہنی لگن ڈئی۔" او کیہڑا ریکھا؟ ریکھا کتھے آ گئی ایتھے؟ چودھری، میری کن کھول کے گل سن لا۔ کن کھول۔ ایہہ شادی نہیں ہو سکدی۔ ایہہ توں کیویں کہہ سکدی ایں؟ ایہہ میں ایداں ای کہہ سکدی جداں ہن بیٹھی نے کہی آ۔ اپنا منہ بند کر نی۔ وے چودھری، ایہہ شادی نہیں ہو سکدی۔ توں میرے ٹھمکے توں ٹپ کے شادی کریں گا۔ میں وی ویکھنا جیہڑا میری شادی نوں روکن آلا کھڑا ایتھے۔ اوئے راجا، اوئے ایدھر آ اوئے۔ ہاں جی چودھری صاحب۔ بلا لا جیہڑے توں راجے سدنے آ۔ اوئے، ایہہ کمکم نوں دھکے دے کے باہر کڈھ دے اوئے۔ صدقے جاواں۔ چودھری صاحب، تسی ذرا ایں نوں آؤ۔ ورکشاپ دا کم آیا، مستری پہنچ گیا اے۔ ہاں جی۔ منگ وا اوہدی۔ ہیں؟ چودھری دی منگ وا پرانی۔ تے باہر جا کے منگ جنا مرضی جا یار۔ وے ایداں نہ کہہ۔ تینوں ایہہ نہیں پتہ کہ ساڈی دعا تے ساڈی بد دعا عرش فرش ہلا دیندی آ۔ ہاں۔ میں تینوں اکو واری کہیا۔ ساڈا چودھری ویاہ کرن لگا، توں بددعاواں دین نہیں۔ چودھری، میری اکو واری کن کھول کے گل سن لا، ایہہ ویاہ نہیں ہو سکدا، نہیں ہو سکدا، نہیں ہو سکدا۔ جے میں تیرا چودھری دے ویاہ the function کروا دیواں، فیر ہو جاؤگا؟ ایہہ فیر وی نہیں ہو سکدا۔ او جا، جا کر لئیں جو کرنا، نہیں ہو سکدا۔ چودھری آ، کوئی کتا نہیں اے جیہڑا اسی باہر کڈھ دینا، اوہدا ویاہ ہونا اے۔ کتا نہیں ہیگا میں۔ چودھری، ٹینشن نہیں لینی، ایہہ کچھ وی نہیں۔ ایہہ کون آ چودھری؟ مینوں تے آپ سمجھ نہیں آئی کون آ ایہہ۔ چودھری، توں جوانیاں چ خورے کتھے کتھے کھیہ کھاندا رہیا، مینوں تیری سمجھ نہیں آؤن ڈئی۔ چپ کر جا، کسے نوں دس نہ دئیں، چپ کر جا۔ نہیں، میں تاں خسریاں دے نال تعلق توں چودھری رکھے یار۔ اچھا، ہن ایہہ دس۔ ہاں۔ تے آپاں ہن کدوں جانا نکاح کرن؟ آ میں ہن کمرے چ بیٹھا سی، مینوں فون آیا اوہ کڑی آلیاں دا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہناں نے کہیا بھئی اسی اج ای نکاح کرنا تے اسی نکاح واسطے آؤن ڈئے آں۔ بس ٹھیک آ، ٹھیک آ۔ اوہ واجے بوجے والے نوں کہہ دے تے میں تیار ہوواں وے۔ میرے نال چل، میں تینوں آپ لے کے جانا قصائی کول، میں تینوں تیار کرا کے لیاؤنا۔ ہاں، آ جا۔ کتھے رہ گئی؟ مینوں تے سمجھ نہیں آؤندی۔ راجہ صاحب۔ ہاں جی، مولوی صاحب۔ ایہہ اپنا کدوں کو آؤنا جی بچی نے؟ بچی نے فون آیا سی، کہندا سی رستے دے وچ آ۔ ہاں ہاں، آؤن والی آ، آؤن والی آ۔ میں نا جی دراصل اگے اک جنازہ وی پڑھاؤن جانا، ٹائم ذرا شارٹ۔ نہیں نہیں، کوئی نہیں، کوئی نہیں، تھوڑا ٹائم لگنا۔ یا ایداں کر لو، ایدھر جنازہ پڑھا دو، فیر نکاح اودھر پڑھا۔ ہاں، ایداں کر لو۔ اوئے اوئے اوئے، کی کہندے آ توں یار؟ ایدھر فیر پڑھا کے جاؤ نا نکاح تسی۔ او مطلب آؤن والی اے جی، بچی آؤن والی اے۔ او آ ای گئی، آ گئی، آ گئی، میری دلہن آ گئی۔ چلی اٹھ کے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چودھرانی جی، آ جاؤ۔ تہاڈے نال کوئی نہیں آیا؟ اوہ کہندی نہیں سی میں کلی آں۔ دولہے گھٹ بولدے، بکواس نہیں کرنی زیادہ چودھری صاحب، مینوں پتہ لگے گا، ایہدی پہلے وی ہویا سی۔ کلی آ۔ لو جی، مولوی صاحب۔ ہاں جی۔ بچی آ گئی اے۔ تے کتھے، بچے نوں وی بلاؤ راجہ صاحب۔ میں سنڈھا بنھیا۔ میرا مطلب، ایہہ ای اے دولہا ساڈا۔ ایہہ جی دولہا؟ ہاں جی۔ دولہا، دولہا۔ ایہناں دی شادی؟ ہاں جی۔ ایہناں نال؟ ہاں جی۔ تے ایہناں دے پتہ ماں پیو نوں کہ ذلیل ہون جا رہیاں نیں؟ کی مطلب آ مولوی صاحب تہاڈا؟ مطلب اوہ رضامندی دی شادی اے۔ اچھا، اچھا۔ چودھری، چودھری۔ ہاں جی۔ راجہ صاحب، اپنا، میں کہنا چاہندا ساں کہ کھانا مینوں تسی دے دیندے، میں اگے قلاں دے ختم تے وی جانا۔ ہیں؟ قلاں دے ختم تے جانا؟ کیسیاں نحش گلاں کرن ڈیا یار۔ چودھری صاحب، اوہدا کہن دا مطلب بھئی میں تہانوں ہنے فوت کر دیاں، کل دوسرا دن ہووے، قل ہووے، اوہ کھانا کھا کے جاؤ۔ اوئے بکواس بند کر۔ مولا خوش رکھے، بھاگ لگے رہن۔ ایہہ کتھوں آ گئے بھنڈ؟ ایتھے آ، ایتھے آ، ایتھے آ، ایتھے آ۔ اوئے۔ آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے سہرے نوں سجایا ڈاڈھا پھلکڑیاں۔ ہاں، واہ جی واہ۔ جدوں نواں نواں ہویا میں جوان جوان، جے ماراں ڈنڈ نالے لاواں دوڑ تے نالے کھاواں دیسی گھیو دے وچ تلے پکوان۔ ون، ٹو، تھری۔ اے آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے سہرے نوں سجایا لاڈا پھل جھڑیاں۔ آئے ہائے، صدقے جاواں ذرا۔ ہائے۔ عین تے میں ویکھاں چودھری کیہڑا دوواں۔ نہیں، آ جا، توں آ جا۔ او کسے، اچھا، اوئے۔ لگدا آ۔ او نہیں جی نہیں، ایہہ چودھرانی اے ساڈی، آہ لاڑا۔ اچھا، آہ لاڑا۔ ہاں جی۔ دیکھ لے۔ سپ نوں کڑل پیا ہوندا سی۔ آہا، آہا۔ لاڑا دیکھ لے۔ بئی دیکھ لیا۔ کھجور تے رچھ ٹنگیا ہوندا سی۔ آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی قبر تے سیب پیا ہوندا۔ آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی نہر چ تمبو لائے ہوندے۔ آہا، آہا، آہا۔ لاڑا دیکھ لے۔ دیکھ لیا۔ مسیری چ لیلا بنھیا ہوندا ای۔ آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی اک تھن والی بکری ہوندی۔ آہا، آہا۔ او کوئی خیال کرو، چودھری نوں جگتاں ماری جانا ایں۔ آ کاما دیکھ لے۔ دیکھ لیا۔ ٹائراں والا مرتبان ہوندا ای۔ آہا، آہا، آہا۔ بئی کاما دیکھ لے۔ دیکھ لے۔ بئی ڈھڈا مارن والا چوچا ہوندا۔ آہا، آہا، آہا۔ مسٹر مراثی، ایہہ اے لاڑا۔ لاڑا دیکھ لے۔ میں کہنا کاما دیکھ لے۔ میں کہنا آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی میرا تاں دیکھن نوں دل ای نہیں کردا، توں ای دیکھ لے۔ آہا، آہا، آہا۔ لاڑا دیکھ لے۔ بئی دیکھ لیا۔ اک پہیے والا سائیکل ہوندا ای۔ آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی جنا گھر پروہنا آیا ہوندا۔ آہا، آہا، آہا۔ لاڑا دیکھ لے۔ بئی دیکھ لیا۔ زپ والا پیزا ہوندا ای۔ آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی بجری تے کتا بنھیا ہوندا۔ آہا، آہا، آہا۔ لاڑا دیکھ لے۔ دیکھ لیا۔ بجری والا برگر ہوندا ای۔ آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی کھسے چ بابا ستا ہوندا۔ آہا، آہا، آہا۔ لاڑا دیکھ لے۔ دیکھ لیا۔ سیمنٹ والا شوارما ہوندا ای۔ آہا، آہا، آہا۔ بئی لاڑا دیکھ لے۔ دیکھ لے۔ بئی لند والا برگر ہوندا۔ آہا، آہا، آہا۔ اوئے ایہناں کولوں کجھ لے وی لے، جگتاں ای کری جاندا۔ اوئے، بس ہو گیا تہاڈا مخول۔ کنے پیسے لینے دسو؟ کنے پیسے چاہیدے تہانوں؟ ایہناں دے پیسے بندے آ؟ ہیں؟ ایہناں دے پیسے بندے آ؟ چودھری، تیری تعریف کیتی اے یار۔ چھتر مار ایہناں نوں باہر۔ کنے پیسے؟ آ پھڑ 100 100 روپیہ تے۔ تے 100 100 نہیں لے کے دینا۔ لے شالا، ایڈے خوشیاں دا موقع، سانوں ہرا نوٹ چاہیدا، 500 500 والا۔ ہرا 500 500 والا۔ او پتے نے 500 روپیہ لکھ کے پھڑا دے۔ مولا خوش رکھے، بھاگ لگے رہن، ہرا۔ اوئے، اینا مہنگا جانور ای نہیں جنے پیسے منگنے آ تسی یار۔ کی کہی جانا؟ لاڑا دیکھ لے۔ بئی دیکھ لیا۔ حرام جانور ہوندا ای۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے، بس بہت ہو گیا۔ آؤ میرے نال، تہانوں میں تو روپیہ 500 500۔ 500 500 لینا تاں جانا، اسی اوں نہیں جانا۔ آندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے سر نوں سجایا لاڈا پھل چڑھیاں۔ آ، آ، آ۔ کمال اے۔ کوئی نہیں، شغل میلے ہوندے جی ویاہ تے۔ تسی مولوی صاحب پڑھاؤ نکاح۔ نکاح شروع کراؤ یار، نکاح شروع کراؤ۔ جلدی کرو، میرا اگے جنازہ پڑھاؤن the time اے۔ اوئے۔ ہیں؟ یہ سب کیا ہو رہا ہے؟ نہیں، ایہہ تسی نہیں ہو؟ ایہہ تسی نہیں؟ چودھری صاحب، وعدہ تو آپ نے میرے ساتھ کیا تھا، یہ کون ہے؟ چودھری، ایہہ کی بنیا؟ تے ایہہ کون اے؟ مینوں کی پتا چودھری، جے آہ چودھرانی آ بیٹھی تے فیر آہ کی اے؟ ایہہ تینوں پتا ہونا چاہیدا کون اے۔ اوئے گھنڈ اوپن کر چودھری، کون آ؟ او کون آ توں؟